توفیق عطا فرمائے اور میرے سمیت اللہ پاک سارے سن سنا کے عمل کی توفیق عطا فرمائے۔ نمل اصل وچ چیونٹی نو کہندے نے، کیڑی نو، چیونٹی نو عربی وچ نمل کہندے نے۔ اللہ پاک دی مرضی ہے، اللہ رب العزت نے نمل دے نام دے اوتے اپنے کلام مقدس کے اندر ایک پوری سورت ہی نازل فرما دیتی ہے۔ اللہ دے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یہ کیڑیاں بھی چیونٹیاں بھی اللہ دی مخلوق نے اور یہ بھی اللہ پاک دیاں تسبیحات بیان کردیاں نے۔ ایک نبی کسی جگہ دے اوتے بیٹھ گئے، انہوں نے ایک کیڑی نے کٹ لیا، اللہ دے نبی نو غصہ آ گیا، غصے وچ آ کے وہ کیڑیاں دا سارا لشکر ہی سارا پانی جلا دیتا۔ اللہ اکبر، اللہ پاک نے آسمان تو وہی نازل کر دیتی، میرے نبی تساں انہاں ساریاں کیڑیاں نو کیوں جلایا ہے، کی وجہ ہے؟ کہنے لگے یا اللہ انہاں مینوں کٹیا ہے۔ اللہ کریم نے فرمایا ہے کٹیا تے تانوں ایک نے میں تساں باقی ساریاں دا کی گناہ سی، یہ بھی میری تسبیح بیان کر دیاں نے۔ اور بعد میں اس طرح لکھا ہے کہ جناب موسیٰ علیہ السلام اللہ دے سامنے یہ بات رکھی، یا اللہ بستی والیاں دے وچوں ایک گناہ کردا ہے ساری بستی نو ماردا تسی تباہ کر دیندے ہو، برباد کر دیندے ہو۔ اللہ اکبر، اللہ پاک نے فرمایا اچھا صبر کرو۔ موسیٰ علیہ السلام جا کے نہ دور ایک درخت دے تھلے بیٹھ جاندے نے۔ حضرت موسیٰ علیہ السلام نے ایک کیڑی نے کٹ لیا، اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے غصے دے وچ آ کے وہ درخت بھی جلا دیتا ہے، ساریاں کیڑیاں ہی جلا دیتیاں نے۔ اللہ اکبر، اللہ پاک نے فرمایا موسیٰ یہ درخت کیوں جلایا ہے، یہ ساریاں کیڑیاں کیوں جلائیاں نے، کی وجہ ہے؟ فرمایا اللہ انہاں مینوں کٹیا سی۔ فرمایا کیڑی ایک نے کٹیا سی اور تساں نے سارا خاندان ہی ختم کر دیتا ہے۔ ہن پتہ چل گیا نا کہ ساری بستی کیوں تباہ کرنا ہے۔ بہرحال اللہ دیاں مرضیاں نے نا۔ اللہ اکبر، اللہ پاک فرماندے نے ووارثا سلیمان داؤد، اللہ پاک نے جناب داؤد علیہ السلام نو 19 بیٹے عطا فرمائے۔ اللہ اکبر، 19 بیٹے عطا فرمائے اور نبی نے فرمایا جو انبیاء دی جماعت ہوندی ہے انہاں دی جائیداد جڑی ہے تقسیم نہیں ہوندی، انہاں دا کوئی وارث نہیں بندا۔ آپ فرماندے نے ساری جائیداد اللہ دی راہ دے وچ تقسیم کر دیتی جاتی ہے۔ اللہ اکبر، اور انہاں دا کوئی وارث نہیں بندا۔ اللہ دے نبی فرماندے نے ساری جائیداد جڑی ہے اللہ دی راہ دے اندر تقسیم کر دیتی جاتی ہے۔ اور ایتھے اللہ دا قرآن کی کہندا ہے ووارثا سلیمان داؤد، جناب سلیمان علیہ السلام داؤد دے وارث بنے اور داؤد علیہ السلام دے علم دے وارث بنے۔ ویسے باقی اور بھی اولاد ہے سی، لیکن اللہ رب العزت نے سلیمان علیہ السلام نو چن لیا سی۔ بعض مفسرین نے لکھا ہے کہ سلیمان علیہ السلام دی عمر تقریباً 12 یا 13 سال دے قریب سی۔ بہت سمجھدار سن، سارے جہان دے نال سارے جہان تو زیادہ سمجھدار سن۔ اللہ اکبر، غور نال گل سنیا کرو، اللہ سنن دی توفیق عطا فرمائے۔ اور اللہ پاک جڑے نے کسے معذور نو، کسے اندھے نو، کسے کمزور نو، کسے کم ظرف نو اللہ نبی نہیں بناتا، اے گل یاد رکھنا۔ سلیمان علیہ السلام اتنے سمجھدار سن، اتنے سیانے سن۔ حافظ ابن عساکر رحمۃ اللہ علیہ نے لکھا ہے کہ حافظ لکھوی رحمۃ اللہ علیہ نے انہوں نے بھی اپنی تفسیر محمدی کے اندر نوٹ فرمایا ہے ایک عورت بڑی نیک اور حسین و جمیل عورت سی،
اور چودھری سردار آیا، ایک اور چودھری آیا، سردار آیا، انہیں بھی اس عورت کو برائی کی دعوت دے دیتی، اس اللہ کی نیک بندی نے انکار کیتا۔ ایک اور والا اور چودھری آیا، انہیں بھی آگے برائی کی دعوت دیتی ہے، انہیں انکار کیتا ہے، اللہ کی نیک بندی گناہاں تو بچ گئی ہے۔ اللہ اکبر اللہ، تھوڑے نہ چار نے نہ مل کے داؤد علیہ السلام دی عدالت دے اندر کیس کر دیتا ہے، کہتے ہیں حضرت فلاں عورت نو اساں ویکھیا ہے، توبہ نعوذ باللہ استغفر اللہ، وہ عورت جیڑی ہے وہ کتے دے نال برائی کر رہی ہے، بدفعلی کر رہی ہے۔ جناب داؤد علیہ السلام نے انہاں چاروں دی شہادت لئی اور آرڈر جاری کر دیتا کہ اس عورت دے اوتے حد نافذ کر دیتی۔ اللہ اکبر اللہ، جدو ایک کیس جناب سلیمان علیہ السلام دے کول پہنچیا نا، حضرت سلیمان علیہ السلام نے سنیا اللہ دے نبی سلیمان ایک مٹی کا چھوٹا جا ڈھیر بنا کے نا اوتے بہ جاندے نے تے چار بندیاں نو بلا لیندے نے۔ اللہ اکبر اللہ، وہ چار لڑکے آگے سلیمان علیہ السلام نو کہنے نے حضرت جی اساں چاراں نے لکھے آئے، اللہ اکبر اللہ، اے عورت نو کتے دے نال برائی کر دیا۔ جناب سلیمان علیہ السلام انہیں سمجھدار سن نا، انہاں لڑکیاں دے وچوں تیناں نو ایک پاسے کر دیتا ہے اور چوتھے نو پوچھ دے نے یار ایمانداری دے نال صحیح گل کرنی، اپنی آنکھاں دے نال تو ویکھیا کہندا ہاں جی میں اپنی آنکھاں دے نال ویکھیا ہے۔ فرمایا دس او کتے دا رنگ کس طرح دا سی؟ اللہ اکبر اللہ، اور نبی دی درائی ویکھ لو، اللہ اکبر، نبی کہندے نے دس کتے دا رنگ کس طرح دا سی؟ اللہ اکبر اللہ، وہ کہندا جناب کتے دا رنگ جڑا سی سرخ رنگ سی۔ اللہ اکبر اللہ، انہوں پیچھے کر دیتا، پھر دوسرے نو بلایا، انہوں پوچھیا کیا ایمانداری نال دسنا اپنی اکھاں دے نال ویکھیا ہی؟ کہندا ہاں جی میں اپنی اکھاں دے نال ویکھیا ہے۔ فرماندے نے وہ کتے دا رنگ کس طرح دا سی؟ انہیں کالا دسیا ہے، اور دوسرے تیسرے نو پوچھیا انہیں ہور دسیا، چوتھے نو پوچھیا انہیں ہور دسیا ہے۔ اللہ اکبر اللہ، اللہ اکبر، توجہ فرمانا۔ یہ جدو حضرت سلیمان علیہ السلام نے انہاں دی تحقیق کر لئی، انہاں نو پوچھ لیا جس نے چنگی طرح، اللہ کا نبی بہت سمجھدار ہوندے نے۔ حضرت سلیمان علیہ السلام نو اللہ پاک نے نا چھوٹی عمر دے اندر ہی یہ بادشاہی دتی سی۔ کائنات دے سردار نبی جناب محمد پاک ساری کائنات دے سردار نے فرمایا ہے اس دنیا دے اوتے چار انسان ایسے گزرے نے جنہاں نے ساری دنیا دی حکومت کیتی ہے۔ وہ کیڑے کیڑے نے؟ فرمایا دو مسلمان نے، دو کافر نے۔ مسلماناں دے وچوں ایک سکندر ذوالقرنین نے اور جناب سلیمان علیہ السلام نے، اور کافراں دے وچوں نمرود بے ایمان اور بخت نصر ہے۔ جناب سلیمان علیہ السلام دعا کرتے ہیں اللہ دے کول، اللہ اکبر اللہ، حضرت سلیمان علیہ السلام کی کہتے ہیں قال رب اغفر لی وہب لی ملکا لا ينبغي لأحد من بعدی انک انت الوہاب۔ اللہ اکبر اللہ، یا اللہ مجھے ایسی بادشاہی دے دے میرے تو بعد اللہ کسی نو بادشاہی نصیب نہ ہوئے۔ اللہ اکبر اللہ، اور بہت بڑی بادشاہی اللہ پاک نے دے دیتی ہے نا۔ رب دا قرآن کی دعویٰ وارثہ سلیمان داؤدا، جناب سلیمان جناب داؤد علیہ السلام دے علم دے وارث بنے نے۔ اللہ اکبر اللہ، اے سلیمان وارث بنے نے۔ اور کی کہتے کی نے یا ایوہ الناس علمنا منطق الطیر۔ اللہ اکبر اللہ، اللہ پاک نے سانو جانوراں دیاں زباناں بھی سکھا دتیاں نے نا۔ اور دوستو یہ کوئی معمولی گل نہیں نا، اور جانور جیڑی گل کرے سلیمان نبی سمجھ رہی دے سانے کیڑی گل کردا ہے۔ اللہ اکبر اللہ، ہر جانور اپنی زبان دے اندر اللہ پاک دی تسبیح بیان کردا ہے نا۔ اور سلیمان علیہ السلام دا ایک خاصہ سی، اللہ پاک نے انہاں نوں ایک خاصہ عطا فرمایا سی، اور جانور
जनाब सुलेमान अलैहिस्सलाम बैठे हुए ने और इर्द गिर्द उन्होंने वज़रा बैठे हुए ने अल्लाहु अकबर अल्लाह और जिन्नात भी बैठे हुए ने और सुलेमान अलैहिस्सलाम अपने तख्त दे उत्ते बैठे ने एक कमरी जानवर है अल्लाहु अकबर अल्लाह और सुलेमान अलैहिस्सलाम फरमाते ने मेरे साथियों जरा दसोगा कमरी की क्या रिया है अल्लाहु अकबर अल्लाह और दोस्तों सुलेमान अलैहिस्सलाम ने उन्होंने फैसला जो किया अल्लाहु अकबर अल्लाह वो जनाब सारे ने काम झूठे निकले सन उन्होंने जेड़ा बीबी देख दे उत्ते इल्जाम लाउण दी कोशिश करदे सन अल्लाहु अकबर और सुलेमान नबी ने अपने जहानत दे नाल उन्हां दी चोरी पकड़ लई सी अल्लाहु अकबर अल्लाह ये सुलेमान नबी दा खासा सी ये जानवरां दियां बोलियां भी समझदे सन हज़रत सुलेमान अलैहिस्सलाम कहंदे ने ऐ यारो दसो ए कमरे की क्या रिया है ये तुहानू पता है कहंदे हज़रत जी सानू ते पता कोई नहीं हज़रत सुलेमान अलैहिस्सलाम कहन लगे ये क्या रिया है ये जिन्ने इंसान पैदा होए ने ना ये सारे दे सारे मरण दे वास्ते पैदा होए ने समझ के बताया कोई अल्लाह अकबर अल्लाह ने खाता दिता कि ये उन्हां शान सी उन्हां मकाम सी अल्लाह ने उन्हां इज्जत बख्शी सी अल्लाह अकबर अल्लाह फरमाया क्या रिया है ये सारे इंसान जेड़े पैदा होए ने ना ये जिन्ने मकानात ने मकानात भी गिरन वाले ने ये भी ढहन वाले ने और उधरों थोड़ी देरी गुजरी है ना उधरों कुकी बोल पई है ना सुलेमान अलैहिस्सलाम फरमाते ने और दोस्तों दसो ये की क्या रही है अल्लाहु अकबर अल्लाह लेकिन किसी को पता नहीं ये कह रही है जेड़ा इंसान मर्द अल्लाहु अकबर अल्लाह और जेड़ा इंसान मर्द औरतां अपनी मर्जी कर दियां ने अल्लाहु अकबर अल्लाह वो पैदा ही ना होंदे ते चंगी गल सी ना अल्लाहु अकबर अल्लाह तो जो फरमाना और थोड़ी देर तो बाद वो मोर बोल पैदा है हज़रत फरमाते ने ये मोर क्या रिया है ना ये नेक अमल करो करके अगे भेजो जेड़े कल क़यामत नो तुहाडे काम आणगे और फिर तुहानू जहन्नम ते जन्नत दियां बहारां मिलणगियां अल्लाहु अकबर अल्लाह उधरों जनाब हुद बोल के कहंदा है आप फरमाते ने हुद क्या रिया है जो किसे ते रहम नहीं करता अल्लाह उहदे ते रहम नहीं करेगा अल्लाहु अकबर अल्लाह और दोस्तों तो जो फरमाना उस बाद नाल तोता बोल पैदा है और सुलेमान अलैहिस्सलाम कहंदे ने यारो दसो और किसी नू पता है तोता की क्या रिया है किसी नू नहीं पता अल्लाहु अकबर अल्लाह किसी दी समझ विच गल नहीं आउंदी अल्लाहु अकबर अल्लाह हज़रत सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम ही समझदे सन और फरमाते ने दोस्तों ये तोता क्या रिया है ना हर वक्त जिंदा भी रहना अल्लाहु अकबर आखिर मर के अल्लाह दे कोल जाना है ना अल्लाहु अकबर अल्लाह उधरों अबाबील बोल के कहता है हज़रत फरमाते ने अबाबील क्या रिया है अगे नेकियां करके भेजो तुहाडे उत्ते अल्लाह दी रहमत नाज़िल होएगी अल्लाहु अकबर अल्लाह उधरों जनाब फिर कबूतर बोल पैदा है ना हज़रत सुलेमान अलैहिस्सलाम कहंदे ने यारो दसोगा ये कबूतर की क्या रिया है अल्लाहु अकबर अल्लाह फरमाते ने कबूतर ये क्या रिया है अल्लाह पाक और सारे जहान तो बुलंद मर्तबा अल्लाहु अकबर अल्लाह अज़मत वाला अल्लाह शान वाला और जनाब सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम बैठे हुए ने ना उधरों कौवा बोल पैदा है आप फरमाते ने ये कौवा क्या रिया है जेड़े मसूल चुगियां लांदे ने अल्लाहु अकबर अल्लाह उन्हां ते लानत करे मसलन जेड़े ये शहर दे वड़न दा करारा लैंदे ने ना अल्लाहु अकबर तो जो फरमाना उधरों जनाब थोड़ी देरी होई है ये चील बोल पैदी है हज़रत फरमाते ने ये चील क्या रही है अल्लाह दे अलावा सारा जहान ही फानी है ना सारे मौत आनी है लेकिन बाकी है रब दी जात नहीं रहना है ना अल्लाहु अकबर अल्लाह और तो जो फरमाना उधरों एक संख्वार जानवर एक परिंदा बोल के कहता कि ये अल्लाहु अकबर अल्लाह ये कहता इंसान जेड़ा है
چپ رہے یہ بہتری ہے چنگی گل ہے اور سیانے بھی کہندے نے ایک چپ تے 100 دا سود زیادہ بولنے والا بندہ بھی اچھا نہیں لگتا اللہ اکبر اللہ اور تھوڑی دیر گزری ہے ایک میڈک بولیا ہے نا حضرت فرماندے نے ایک کہہ رہا ہے اللہ میرا پاک ہے نا اللہ اکبر اللہ اور تھوڑی دیر گزری ہے ادھروں بعد بولیا ہے ایک بات کہتا ہے میرا اللہ پاک ہے یہ ساریاں تعریفاں اللہ دے لگنے نا اللہ اکبر اللہ ادھروں جناب دل بول پیندا ہے اور کسے نو سمجھ نہیں آئی حضرت فرماندے نے ایک کہندا سبحان تیری قدرت اللہ اکبر اللہ یہ بھی اللہ دیاں پاکیاں بیان کر رہا ہے اور فرمایا تھوڑی دیر تو بعد ایک مرغا بول پیندا ہے نا اللہ اکبر اللہ اور سلیمان علیہ السلام کہندے نے ایک مرغا کہہ رہا ہے غافلو اللہ نو یاد کریا کرو یہ جہان فانی ہے اللہ اکبر اللہ اے نبی سلیمان فرما رہے کل من دیکھتیر اللہ پاک نے اسانو پرندیاں دیاں زباناں سکھا دیاں نے اللہ دے نبی دا دل کھچایا ایک دن اللہ دے نبی دے دل میں خیال آیا ہے یہ دل کیتا ہے کہ میں بیت اللہ دا حج ادا کرانا اللہ سانو بھی توفیق عطا فرما دے اللہ اکبر اللہ او میرے بھائیو اے سلیمان علیہ السلام حج کرن دے واسطے گئے نا اور جناب نا دیاں فوجاں نال لینا اور جنگل نال لینا اللہ اکبر اللہ یہ جناب بیت اللہ دا حج کیتا ہے یہ کچھ دیر ہوتے یہ رہنے ہزارہ دے حساب دے نالے نا یہ بکرے دے نال دنبے ذبح کیتے نے اور واپس آ رہے نے اللہ اکبر اللہ اور رستے دے وچ پہنچے نے اور ابو دا قرآن کہندا وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ اللہ اکبر اللہ اور سلیمان علیہ السلام دے نال اور جن بھی نے انہاں دے نال انسان بھی نے انہاں دے نال پرندے بھی نے اللہ اکبر اللہ اور جاندیاں جاندیاں اور رستے دے ویندے کی نے ایک کیڑیاں دی وادی آ جاندی ہے نا اللہ اکبر اللہ ایک کیڑی کتنے اونچے ہو کے کھڑی سی نا اللہ اکبر اور جدوں نے داؤد علیہ السلام نو ویکھیا ہے اور دو دن میل دے فاصلے دے اتوں میں کیا ہے نا اللہ اکبر اے سلیمان پیغمبر دا تخت اڑدا آ رہا ہے نا اے فوجاں نال نے اے تخت ہوا دے جوڑدا آ رہا ہے نا اے دے اوتے کرسیاں لگیاں ہویاں نے اگر حکم ہوندا ہے آستا ہو جو تے حضرت سلیمان دا او ہوا بھی حکم مندی ہے تخت آستا ہو جاندا ہے اور جدوں سلیمان اے تیز دا حکم دیندے نے تے تیز چلنا شروع ہو جاندا ہے یہ ہوا جیڑی ہے اے تیزی دے نال تخت نوں چک لیندی ہے نا اللہ اکبر اللہ اے جناب سلیمان علیہ السلام دی اللہ اکبر اللہ اے کیڑیاں دی وادی تے آئے نے نا ایک کیڑی نے ویکھیا ہے نا اونے شور بجا دیتا ہے اپنی برادری نوں کہندی ہے یا ایھا نبر دخلوا مساکنکم لا یأتمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون اور کہندی ہے کیڑیو اے جلدی کرو اپنے اپنے سراغاں دے اندر داخل ہو جاؤ یہ سلیمان پیغمبر دی ایک فوج آ رہی ہے یہ نال انہاں دے ساتھی بھی آ رہے ہیں نا اللہ اکبر اللہ کہ انہاں نوں
توفیق عطا فرما دے اور بخاری دے اندر حدیث موجود ہے کائنات دے سردار نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ایک دن میرے نبی نے ایک کعبہ اللہ دے ایک غلاف دے اتے ہاتھ رکھ کے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا ہے اے بیت اللہ تیری بڑی شان ہے بڑی حرمت ہے لکھاں کروڑاں انسان تیری زیارت کر کے گناہاں تو پاک ہو جاتے ہیں لیکن سن لے آپ نے فرمایا بیت اللہ تیری حرمت جیڑی ہے محمد دی حرمت دے نزدیک لیکن محمد دی حرمت زیادہ ہے تیری اودے نال حرمت گھٹ ہے محمد دی عزت تیرے نال زیادہ ہے اللہ اکبر اللہ اور لیکن دوستو تسی مومناں مسلماناں نو ذلیل نہ کریا کرو اپنے بھائیاں نو رسوا نہ کریا کرو اپنے بھائیاں دے اعراض فاش نہ کریا کرو اللہ اکبر اللہ اس کیڑی نو ویکھ لو اللہ اکبر اللہ فرمایا ذائقم من قولها ہوا نے یہ گل کہ سن لئیے تے بعد جڑی ہے کہ سلیمان تک پہنچا دیتی گئی ہے کہ سلیمان علیہ السلام کہ سن کے ہنس پئے نے اللہ اکبر اللہ یا اللہ تو کنیاں نعمتاں مینوں عطا کیتیاں نہیں نا اللہ مینوں کنے انعام عطا کیتے نے اللہ اکبر اللہ یہ کہہ کے سلیمان ہنس رہے نے اور نال کہہ رہے نے رب اوزیری ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی اللہ اکبر اللہ جناب سلیمان علیہ السلام ہنس رہے نے نال اللہ دے کولوں دعا کر رہے نا یا اللہ جو تو مینوں اینا وڈا انعام دتا ہے اللہ دا شکریہ ادا کرن دی مینوں توفیق عطا فرما دے اللہ دے نبی ہر بات تے اللہ دا شکریہ ادا کردے سن اللہ اکبر پھر بھی دعا کردے اللہ مینوں دا شکریہ ادا کرنے دی توفیق عطا فرما دے توجہ فرمانا جناب سلیمان علیہ السلام نو اللہ نے بادشاہ بھی بنایا ہے اور جانوراں دیاں بولیاں بھی سکھائیاں نے اللہ اکبر اللہ اے جانوراں دیاں بولیاں بھی جان دے نا اور جنہاں دے اوتے بھی حکومت کر دے نا تے اج کل دے بھی حکمران ہے نا حکومت کر دے اللہ اکبر اللہ لیکن انہاں نوں اپنی حکومت اے پاک صاف طریقے دے نال کرنی چاہیے گل گیا مدو اللہ دے دربار دے وچ جواب دینا پئے گا اللہ اکبر حکمرانوں سن لو آ گل جیڑی ہے اے بلے بنن والی گل جینا اے سیدنا عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ نے اپنے دور حکومت دے وچ بہت زیادہ انصاف کیتا ہے نا بلکہ انصاف دے نال زمین بھر دتی ہے نا اینا انصاف کیتا ہے کہ جدوں فوت ہوئے نے فوت ہون تو بعد اللہ اکبر اللہ اور کسی بندے نو خواب دے ملے دینا اللہ اکبر اللہ اپنا پسینہ صاف کر رہے دینا اور پسینے دے اندر شراب گھورنے نا اور بڑے گھبرائے ہوئے نے اللہ اکبر اللہ اے عبدالعزیز رحمت اللہ علیہ بڑے گھبرائے نظر آ رہے نے اور پوچھن والے نے پوچھا ہے یار حضرت جی کی وجہ ہے تسی گھبرائے پڑے ہو اور تسی پریشان پڑے ہو اور تساں تے اللہ دی زمین دے اوتے بڑا انصاف کیتا سی اللہ اکبر اللہ